او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرا لوہیا دنیا مندی، میں راکھا اپنی آن دا۔ میرا لوہیا دنیا مندی۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کی حال اے عمر بھائی، ٹھیک او؟ اللہ دا شکر اے جی، ٹھیک ٹھاک جی۔ عمر بھائی، سب توں پہلے تے سانوں کتے دا نام دسو، نام کی اے میل دا؟ ایہدا ناں اے جی بھولا۔ بھولا قصائیاں والا؟ بس جی، انج ای سمجھ لو۔ تے بھولے دی عمر دسو کنی ہو گئی اے؟ ایہہ جی آہ 2 سالاں دا ہو گیا جی ہن۔ اسیں دیکھ رہے آں ماشاءاللہ ہائٹ شائٹ اچھی اے، یعنی اجے بچہ ای اے، کہہ لو 2 سال دا تے اجے۔ ہاں جی، اجے اک دو تپنی ایہدی کرائی جے تے باقی اجے میچ موچ اجے کوئی نئیں لڑایا؟ نئیں، میچ نئیں جی اجے کوئی، تپنی کرائی۔ تے ایہدی سانوں ہن کوئی اپنا بلڈ لائن بارے دسو کہ کیہڑے اپنا نسل دے وچوں آ رہیا جی؟ ایہہ جی اصل تے شوق اے میرے بھائی چھوٹے دا، علی حسن دا۔ تے بلڈ لائن ایہدی اے جی، ایہہ پپو جیہڑا کنگ پپو ہویا، اوہدا بھتیجا جے۔ کالا شینا کتا سی جی۔ کنگ پپو دا بھرا؟ ہاں جی، کالا شینا۔ ایہہ اوہدا بچہ جے۔ تے ایہہ کتی اساں گھر سوائی سی۔ اچھا، گھر دا بچہ تسیں رکھیا ہویا ایہہ والا؟ ہاں جی، ایہہ گھر دا۔ یعنی تہانوں تسلی اے کہ اوہدا سگا بھتیجا پپو دا۔ اور نظر وی آ رہیا کتے the head سر جیہڑا کافی، اجے 2 سال دی عمر دے وچ پیندا تے نئیں؟ نئیں، نئیں پیندا۔ ارادہ کرن لگا لگدا۔ نئیں، نئیں پیندا، نئیں۔ تے ایہنوں اپنا ہائٹ کنی ہو گئی اس ٹائم ایہدی؟ ایہہ 31 پلس اے جی۔ 31 انچ پلس ایہدی ہائٹ آ 2 سال دی عمر دے وچ۔ جی۔ تے ایہہ کی ایہدی رننگ شننگ، خوراک، ڈائٹ ایہدی کی رکھی تسیں ایہدی؟ ایہہ جی آہ پچھلے دناں تھوڑا جیہا بیمار ہو گیا سا جی، تے اس وجہ توں ایہدی جیہڑی رننگ اے، اوہ گھٹائی جے۔ اچھا، تاں ای ایہدا ویٹ جیہڑا ہیگا اوہ لوز لگ رہیا ہیگا۔ ہاں جی، ایہہ کافی بیمار ہو گیا سی تے رننگ ایہدی گھٹائی اے، لیکن اجے وی ایہنوں 3، 3.5 کلومیٹر ہے۔ صبح شام؟ صبح شام۔ صبح شام، یعنی اک دن چ 3، 3.5 کلومیٹر رننگ ہیگی اے؟ اک دن چ 6، 6.5 کلومیٹر۔ اچھا، اک دن چ 6، 6.5 کلومیٹر ہیگی۔ دوستو دیکھ لو، بڑا ای اچھا خوبصورت اور بالکل سر جیہڑا ہیگا پپو ورگا ای ایہدا، دیکھو۔ تے کھانے چ ایہنوں کی دے رہے او تسیں ہن؟ بیمار آ، کوئی ڈائٹ چینج کیتی اے کہ؟ نئیں، نئیں، ہن تے بالکل ٹھیک ہو گیا۔ تے ہن ایہنوں ادھا کلو گوشت جی، تے ادھا کلو گوشت تے شامیں کوئی ست اٹھ روٹیاں شامیں۔ اچھا۔ سویرے کلو دہیں، کلو ددھ تے دو روٹیاں وچ۔ یعنی صبح نوں کلو ددھ، کلو دہیں تے اپنا دو روٹیاں، تے شام نوں جیہڑا روٹی رج کے جیہڑی اے نا، مطلب۔ جنی کھا گیا۔ تے تسیں دسو اپنے تجربے دے مطابق، اگر تسیں چلو شوق تے نئیں کر رہے، شوق تہاڈا بھائی کر رہیا، کہ پاکستانی بلی دا شوق کیسا شوق آ؟ ایہہ جی بڑا پیارا شوق اے۔ تے باقی ایہہ وے کہ مینوں تے ایڈا نئیں جے، میرے بھائی نوں جے بہتر اوہ ای جاندا، لیکن ایہہ بڑا پیارا شوق اے، جنہاں نوں ایہہ شوق اے، بہت پیارا شوق۔ نئیں، لوک کہندے کہ بلی بڑے خطرناک آ جی، پے جاندے آ، وڈھ لیندے آ، ایداں ہو جاندی اوداں۔ تسیں دیکھو ہن، حالانکہ تسیں رکھیا نئیں ہویا تے تسیں خود کھولیا ایہنوں۔ نئیں جی، ایہہ تے کہ ایہناں نوں ڈانگاں پئے مارو تے کجھ نئیں کہندے، تے فیر ویسے فیر جرمن شیفرڈ نوں وی اگر تسیں کٹن تے لا لوو تے اوہنے وی کٹنا ای اے۔ کٹنا ای ہیگا۔ اپنی ہوندی اے، ایہدے تے جانور نوں رکھن دے اُتے ہوندا۔ تے دیکھ رہے آں اسیں، بڑا اچھا ہیگا اپنا ماشاءاللہ تسیں تیار کیتا ہیگا۔ تے عمر بھائی، ساڈی دعا جناب اچھا تیار روے، صحت شحت اچھی ہووے، اچھی تیار ہووے۔ تے دیکھو، لڑائی نوں تہانوں پتہ اسیں فیور نئیں دیندے ہیگے، بہرحال کوالٹی جیہڑی ہیگی اوہ ہونی چاہیدی اے۔ دیکھو جی، ایہہ ضروری نئیں اے کہ بندہ لڑاوے ای۔ ایہنوں راکھی واسطے وی بلی رکھیا جا سکدا اے جی۔ بالکل رکھیا جا سکدا۔ اگر ایہنوں، ایہہ تے جیہڑا کوئی وی اے نا کتا جی، ایہنوں تے تسیں جس طرح تے وی گجھا لوو۔ گجھا لو، اپنی محنت، اپنی محبت آ تہاڈی جداں اوہدے نال ہے۔ بالکل، بالکل۔ تے دوستو، تسیں دیکھیا ماشاءاللہ بڑا اچھا میل، ہیڈ دیکھ لو، ٹیل دیکھ لو۔ اک دفعہ تہانوں فیر میل چیک کرا دینے آں۔ تے بلی دوستو صرف لڑائی واسطے ای نئیں، بلی تسیں اپنا شوق واسطے، گھر واسطے وی رکھ سکدے آ۔ بچہ چیک کر لو جی، بچے دا وی سانوں تھوڑا جیہا نال دس دیو ایسے ویڈیو دے وچ جی۔ ایہہ بچہ جی ایہدا بھانجا اے۔ اچھا۔ ایہدے نال ای جمی سی تے اوہدا بچہ وے جی۔ اچھا۔ تے ایہہ کتا جی ساڈے کول موجو، ایسے ای عمر دا۔ ہاں ہاں۔ ایہہ اوہدا بچہ جی۔ اچھا، ایہہ وی تہاڈے گھر دا ای بچہ آ جیہڑا؟ ہاں جی، ایہہ وی گھر دا بچہ جی۔ کدھر گیا اوئے؟ کنی عمر ہو گئی بچے دی جی؟ ایہہ جی ایہہ 3 مہینیاں دا ہو گیا جی۔ 3 مہینیاں دا۔ یعنی پاکستانی بلی دا شوق وی تسیں جرمن شیفرڈ دے نال نال کر رہے او کہ بھائی کر رہے نیں؟ دوویں ہی کر رہے آں، لیکن مینوں ایہناں دے بارے چ ایڈا علم معلومات نہیں ہیگی، بس موٹیاں موٹیاں معلومات ہیگیاں۔ ہاں جی، اوہ ایتھے ہوندا تے مینوں تے ایہدے پیو دے شجرے دا پتہ، اوہنے تہانوں ایہدی ماں دا شجرہ وی دس دینا۔ بالکل، بالکل جی، پتہ ہونا چاہیدا۔ تسی اگر کوئی گھر چیز رکھی، تہانوں اوہدی معلومات ہونی چاہیدی ہیگی اے۔ ایدھر دیکھیو ذرا ساڈے ول اک دفعہ۔ ایہہ دوستو، ایہدے نال سانوں دیو اجازت۔ ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ پنجابی شوق تے نئے آئے ہو تے پنجابی شوق نوں سبسکرائب کرو۔ ملدے آں انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ۔